آیا اقرأ القرآن فإنه يأتي يوم القیامت شفیعا لأصحابه۔ اے میرے صحابہ، اے دنیا دے لوگوں، قرآن دی تلاوت کیتا کرو، قرآن پڑھیا کرو، قرآن دی تلاوت کیتا کرو۔ فإنه يأتي يوم القیامت شفیعا لأصحابه۔ کل قیامت دا دن ہوئے گا، یہ قرآن اپنے پڑھن والے واسطے سفارش کر کے آئے گا، رب دی بارگاہ کے اندر کھڑا ہو جائے گا، رب دی حضور انسان دی سفارش کرے گا، اس انسان دی سفارش کرے گا جڑا انسان قرآن نو پڑھدا ہوئے گا، جس انسان دا قرآن دے نال تعلق ہوئے گا، جس انسان دا قرآن دے نال رابطہ ہوئے گا۔ اور ایک دوسری حدیث کے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ میرے پیغمبر فرماتے ہیں کل قیامت کا دن ہوئے گا، روزہ بھی رب کی بارگاہ کے اندر سفارش کرے گا، قرآن بھی سفارش کرے گا۔ قرآن کہے گئے اللہ اس بندے نے میں نے راتاں دی تنہائیاں دے اندر پڑھیا، اس بندے نے میری تلاوت کثرت دے نال کیتی، اے بندہ میں نے پڑھدا رہیا، وشفعنی فیہ، اے اللہ میری اس بندے دی بارے سفارش قبول فرما لے، اور سفارش قبول فرما کے اس بندے نو جنت کے اندر داخل فرما لے۔ حضرات سوا کاری اور حدیث کے اندر پیغمبر علیہ السلام نے فرمایا القرآن حجت لک او علیک۔ دنیا جہاں دے لوگوں، کل قیامت کا دن ہوئے گا، قرآن یا ساڑھے حق دے اندر گواہی دے گا یا ساڑھے خلاف گواہی دے گا۔ اگر ساڑھا تعلق قرآن دے نال ہوئے گا، اسی قرآن نو پڑھیا ہوئے گا، تو قرآن ساڑھے حق دے اندر گواہی دے گا، اور اگر اسی قرآن دے نال اپنا تعلق نہیں بنایا ہوئے گا، قرآن نہیں پڑھیا ہوئے گا، قرآن دی تلاوت نہیں کی ہوئے گی، تو قرآن ساڑھے حق دے اندر گواہی نہیں دے گا بلکہ ساڑھے خلاف گواہی دے گا۔ حضرات سوا کار، اگر اسی قرآن نو اپنے حق دے اندر کرنا چاہنے ہیں، قرآن اسی چاہتے ہیں کہ قرآن ساڑھے حق دے اندر گواہی دے، تو قرآن کی تلاوت کیجئے، کثرت نال قرآن